نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان مولا علی، شان حسن و حسین، سیدہ شباب اہل جنہ۔ یہ تھے حضرت مولانا عطاء الرحمن زاہد صاحب آپ سیالکوٹ۔ اب بلا تاخیر آپ کے سامنے خطاب کے لیے دعوت دینے جا رہا ہوں۔ بڑی ہی کم عمر میں بہت زیادہ شہرت پانے والا نوجوان، قرآن سے محبت کرنے والا، قاری قرآن، بلبل قرآن، نوجوانوں کے دلوں کی دھڑکن۔ اور میں یہاں پر ایک یہ بات بھی کہتا چلوں اپنے نوجوانوں سے کہ جہاں آپ سوشل میڈیا کی دنیا میں گم ہو، وہاں پر کبھی انعام الحق فاروقی صاحب کو بھی چیک کر لیا کرو۔ فیس بک پر، یوٹیوب پر ان کے ایسے ایسے کلپس، اللہ کی قسم رونگٹے کھڑے ہو جاتے ہیں۔ ہمیشہ ہی اصلاح معاشرہ پر گفتگو کرتے ہیں، اور میرا تو یہ عزم ہے اور میرا یہ کہنا ہے، میں اس سٹیج پر کھڑا ہو کے یہ اعلان کرنا چاہتا ہوں کہ اللہ رب العالمین بہت بڑی ذات ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم کی بہت شان ہے، صحابہ کرام کا بہت مقام ہے، اہل بیت کی بڑی عزت ہے۔ ہم ان کی یہاں پہ کھڑے ہو کے تعریفیں کریں یا نہ کریں، ان کی شان میں کوئی کمی نہیں آ سکتی۔ آج ہمارے معاشرے کو جس چیز کی ضرورت ہے وہ ہے اصلاح معاشرہ۔ تو انشاءاللہ میں یہ گمان رکھتا ہوں کہ انعام الحق فاروقی صاحب اصلاح معاشرہ پر اور ساتھ ہی وفات النبی پر صلی اللہ علیہ وسلم گفتگو فرمائیں گے۔ تو اب بلا تاخیر میں دعوت خطاب دیتا ہوں ہمارے آج کے مہمان خصوصی حضرت مولانا علامہ انعام الحق فاروقی صاحب، آپ خطیب پلیک سیالکوٹ۔ اللہ تبارک و تعالی یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ منہ دیکھ لیا آئینے میں، منہ دیکھ لیا آئینے میں، پر داغ نہ دیکھا سینے میں، جی ایسا لگایا جینے میں، مرنے کو مسلمان بھول گئے، اوروں کو جگانا، اوروں کو جگانا یاد رہا، خود ہوش میں آنا بھول گئے۔ مختصر حمد و ثنا تو بعد کبریائی بڑھائی اللہ جل شانہ دی ذات ببرکت واسطے خاص درود و سلام جناب محمد الرسول اللہ۔ انج نہ کرو، سونا جہا درود پاک پڑھو، جناب محمد۔ مینو ملک صاحب کہہ رہے سن کہ بڑا تاریخی گاؤں ہے تے تاریخی لوگ ہوندے نے تے بڑی محبت پیار والے لوگ نے، محبت کرو گے بھائی۔ پہلی دفعہ آیا ہاں تے میں جو گھر بھی علاقے چ بھی جا کے جتھے جتھے جاواں گا تے میں دساں گا، پلیک تے بھی جا کے ہزاراں دے اجتماع میں جمعے چ دساں گا کہ مراکی وال والے واقعی بڑی محبت تے پیار تے جذبات والے لوگ نے، قدر والے لوگ نے۔ تے ایک باری درود پاک پڑھو، جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تے۔ اللہ والو، جس طرح ملک صاحب یہ بات توڑے سامنے عرض کر رہے سن، بحمد اللہ تعالی
میں سیرت تے بھی گفتگو کرنا وا، اصحاب رضوان اللہ علیہ مجمعین دی شان و شوکت تے بھی الحمدللہ بیانات کرنا، لیکن میرا جو ایک مشن ہے وہ اصلاح معاشرہ دا مشن ہے، اور یقیناً اے انبیاء علیہ السلام، صحابہ کرام اور ساڈے سلف و صالحین دا مشن۔ ہر بندے دے دل اندر یہ خواہش ہے، توجہ بھائی، جنہاں نو سستی نیند ہے نا، نال دا بندہ ویکھ کے ہلاؤ، گوڈے چھڑ کے نا بیدار ہو کے بیٹھو، وچ کئی نہ اکھاں جیاں نوڑدے نے، انہاں نو ہلاؤ بھائی، نا بابا جی سونا نہیں، اللہ تہاڈی عمر دراز فرمائے، جاگ کے بہو سارے ساتھی بھائی، دیکھو نا جاگدے نو گل سمجھاواں گا، پھر جو صبح اٹھ کے کہنا یار مولوی دی گل اتوں جی لنگ گئی ہے، مینوں تو سمجھ نہیں آئی۔ ہر بندہ یہ چاہتا ہے کہ معاشرے دی اصلاح ہو جائے، معاشرے چو چوری، ڈکیتی، فحاشی، عریانی، بے حیائی، بے غیرتی ختم ہو جائے، معاشرہ صاف ہو جائے، پاکیزہ ہو جائے، جھوٹ جڑا ہے ختم ہو جائے، دھوکے بازی، فراڈ، ہر چیز دا خاتمہ ہو جائے، ہر بندے دی خواہش۔ لیکن اپنے آپ نو تبدیل کرنے واسطے کوئی بندہ بھی تیار نہیں، اپنے آپ نو بدلن واسطے کوئی بندہ بھی تیار نہیں۔ جے کسے کول کھڑے ہو جاؤ نا تے حضرت گلاں کرے گا یار ملک دے حالات بڑے خراب نے، تے اوقات اینی بھی نہیں کہ 5 مرلے دے گھر وچ اسلام نافذ کر سکے، اوقات اینی بھی نہیں کہ 5 مرلے دے مکان نو چینج کر سکے۔ گلا کرے گا جی وزیر اعظم، یار بھائی اے کی مسئلہ ہے آن جان دا، اے بچیاں نو بھائی بٹھاؤ یار، کنٹرول کرو، کوئی گل کرن دو بھائی، کوئی بندہ مجمع چ نہ ہن اٹھے، جڈی بھی ایمرجنسی ہے نا 30-35 منٹ مینوں موقع دیو، اللہ پاک تانوں جزائے خیر عطا فرمائے، کوئی بندہ بھی بھائی مجمع چ، اے بچیاں نو بھی بٹھاؤ یار، آنی جانی ذرا بند کرو، اللہ برکت دے۔ تو گلاں کردا جی وزیر اعظم ہی بڑا گندا ہے، کی کریے اسی تے وہ وزیر اعظم بڑا برا ہے، وزیر اعلیٰ چنگا نہیں۔ حضرت ویکھو گلاں وزیر اعظم لیول دیاں کردا ہے، اوقات اینی بھی نہیں کہ اپنا 5 فٹ دا جسم ہی بدل سکے، اپنے 5 فٹ دے جسم نو مصطفیٰ دا تابع دار بنا سکے، رب دا حبدار بنا سکے۔ حضرت قرآن پاک نے نا ایک نسخہ بیان کیتا ہے معاشرے دی اصلاح دا، آؤ ذرا قرآن پاک پڑھیے۔ اللہ پاک نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون۔ اللہ پاک دا قرآن فرمائے ایمان والیو قو انفسکم، پہلے اپنے آپ نو جہنم دی آگ تو بچا لو، پہلے اپنے آپ نو جہنم دے ایندھن بنن تو بچا لو، پہلے اپنے آپ نو جہنم دی آگ تو بچا لو، جدے بارے اللہ پاک دا قرآن کہہ رہے آئے عذاب علیم عذاب عظیم، جدے بارے اللہ پاک دا قرآن کہہ رہے آئے وقودها الناس والحجارہ، جدے بارے مصطفیٰ دی حدیث کہہ رہی ہے جہنم دی آگ تو دنیا دی آگ بھی ایک دن وچ 70 وار پناہ مانگ دیے، بچا لو اس آگ تو پہلے اپنے آپ نو بچا لو۔ مطلب ہے وہ نوجوان وہ مسلمان دن رات تبلیغ بھی کرنا ہے، نہ بازار چو ننگ دے تے کیندا جاندا ہے، نمازاں پڑھیا
कर आप नहीं पढ़दा, झूठ न मारिया कर आप झूठ नहीं छड्डदा, बेईमानी न करिया कर आप ईमानदार नहीं बनदा। ना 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 वीरा, पहले अपने आप नूं जहन्नम तो बचाओ, पहले अपने आप नूं तब्दील करना, चेहरा सजा सुन्नत मुस्तफा दे नाल, अपना लिबास मुस्तफा दे तरीके दे मुताबिक बनाओ, अपना उठना बैठना चलना फिरना अपनी खुशी ते गमी ते लैलो नगार मुस्तफा अलैहि सलाम दे तरीके दे मुताबिक बनाना। तू अपने आप नू बदल, पहले अपने आप नू जहन्नम दी अग तो बचा, वा अहलीकुम फिर अपने घर वाले नू बचा। गल बड़ी समझण वाली है, तू अपने आप नू बदलेगा ना आप जहन्नम तो बच जाएगा। तेरे वाल वेख के तेरे घर दा माहौल बदलेगा, तू नमाज़ां पढ़ेगा तो तेरा बेटा भी नमाज़ां पढ़ेगा, तू कुरान नाल प्यार करेगा ना तेरा बेटा भी कुरान नाल प्यार करेगा, तू उलमा नाल प्यार करेगा ना तेरा बेटा भी उलमा नाल प्यार करेगा, तू तहज्जुद दी नमाज पढ़ेगा तेरा बेटे नू भी तहज्जुद दी नमाज दा शौक पैदा होएगा। जे तेरा दिल मुसल्ले दे नाल लग गया तेरे बेटे दे दिल विच भी मुसल्ले दा प्यार आ जाएगा। ए नौजवान अपने दिल अंदर मुस्तफा दा प्यार पैदा कर, अपने बच्चों दे दिलों दे अंदर नबी पाक दा प्यार पैदा कर, अपने बच्चों दे दिलों दे अंदर सहाबाए किराम दी मुहब्बत दे बीज बो के जा, अपने बच्चों दे दिलों अंदर मस्जिद दी एक जड़ा सीरत मस्जिद दे बारे एक जड़ा उन्हां दे दिलों अंदर एक फिक्र दे के जा। क्या करना बेटा मस्जिद दी जन्नत है, बेटा जन्नत दा दूसरा नाम मस्जिद है, बेटा मस्जिद अल्लाह पाक दा घर है, बेटा मस्जिद दे अंदर हर किसे नू आना नसीब नहीं हुंदा, मस्जिद चो ही हुंदा है जिन्हों रब पसंद करदा है, मस्जिद चो ही हुंदा है जिहदी किस्मत च जन्नत होया करदी है, मस्जिद चो ही हुंदा है जिन्हों अल्लाह मेरे अल्लाह पसंद कर लेंदे ने, मस्जिद चो ही हुंदा है ज़ालिकल किताब ला रैब फीह हुदल लिल मुत्तकीन जिहड़ा मुत्तकीन विच होया करदा है। हर बंदे नू मस्जिद आना नसीब नहीं जे हुंदा, हर बंदे नू रब दे घर बहना नसीब नहीं जे हुंदा। जा न जा के चौकां दे चक्कर लगा, बड़े बड़े नौजवान घरों आए ने मैं जाके जलसा सुन के आना है, लेकिन उत्तों मंजूर ही नहीं ना, गेट तो मुड़ के वापस चला गया है, उत्तों मंजूर नहीं ना ते गेट दे बाहर खड़े मस्जिद पैर पाना ही नसीब नहीं होया। ए रब दियां मर्दियां ने, रब जिन्हों पसंद करदा ते उन्हों अपनी कुर्बत अता कर दिंदा है। हज़रत जी पहले अपने आप नू बदलना है, तू अपने आप नू बदलेगा ना हर बंदा अपनी सलाह शुरू कर दे, मुआशरे दी सलाह मुमकिन है, मुआशरे दी सलाह हो सकती है, पूरा मुआशरा अमन अंदर आ सकता है। हर बंदा हया वाला बन जाए बेखयाई मुक सकती है, हर बंदा नमाजी बन जाए बेनमाजी मुक सकते ने, हर बंदा ईमानदार बन जाए बेईमान लोग मुक सकते ने, हर बंदा जिहड़ा सूद छोड़ दे सूदखोरी मुक सकती है, हर बंदा जुएबाजी छोड़ दे जुएबाजी दा खात्मा हो सकता है, हर बंदा मुस्तफा दी सुन्नत चेहरे ते सजा लेना ते मुस्तफा दी सुन्नत वाले नाल मुआशरा पर सकता है। आ जा पहले अपने आप नू तब्दील करना, किते हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु दा ना एक कौल याद आया ते गल अगे चलावांगा। हासिबू अनफुसकुम क़ब्ला अन तुहासबू, हासिबू अनफुसकुम क़ब्ला अन तुहासबू। हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने वे दुनिया कायनात वालियो पहले इस तो पहले के हिसाब दब ना जाए अपना मुगासबा कर, इस तो पहले के तेरा वजन कर दिता जाए अपना मुवाजना कर, इस तो पहले के कल क़यामत नु तराजू कायम हो जाए उस तो पहले आप ही अपना वजन कर, अपने आप दे गिरेबान विच नजर पा ले, इस तो पहले के तराजू लग जाए। ओ केड़ा भी दिन दूर है, अल्लाह दा कुरान किडे आसन अंदाज नाल समझा रहा है।
اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ قرآن کہہ رہے ہیں، قرآن فرمایا لوگو حساب دا دن قریب آ رہے ہیں، لیکن آج دا نوجوان نا، آج دا مسلمان بھول گیا ہے کہ میں مرنا بھی ہے کہ نہیں، بھول گیا ہے کہ میں دنیا تو جانا بھی ہے کہ نہیں، بھول گیا ہے قبر نو، بھول گیا حشر نو، بھول گیا جنت جہنم نو، بھول گیا پل صراط نو، بھول گیا۔ اے نانا نا ویرا، اے نوجوانا، ایک دن جوانیاں دمان ٹوٹ جان گے، ایک دن دنیا داریاں مک جان گیا، پتہ بھی نہیں چلے گا تے قبر دا مہمان بن جائے گا، پتہ بھی نہیں چلے گا قبر دی غذا بن جائے گا، پتہ بھی نہیں چلے گا روشنیاں چوندھیریاں چ چلا جائے گا، پتہ بھی نہیں چلے گا اپنے چو بیگانہ ہو جائے گا، پتہ بھی نہیں چلے گا صاحب تو مردہ بن جائے گا، پتہ بھی نہیں چلے گا علامہ صاحب تو میت دے مندر تیرا نام منتقل ہو جائے گا، پتہ بھی نہیں چلے گا اینا سونے لباساں چو نکل کے کفن اندر چلا جائے گا، پتہ بھی نہیں چلے گا لوگاں دے اذان اعلان سن دیا اچانک ہی تیرا تے میرا اعلان ہو جائے گا۔ کعب دا انتظار کر رہے ہیں نوجوانا، اللہ دا قرآن کہہ رہا ہے اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ غفلت جو نکلو، حساب دا دن قریب آ گیا ہے۔ بولو حساب دا دن، پتہ نہیں کی معاملہ ہے۔ دیکھو ذرا جی، پہلے کرونا آیا، انج لگا جویں ہن دنیا مک گئی ہے، ہن دوبارہ نا وہ نظام چلے گا ہی نہیں۔ اللہ دی قسمیں انج لگدا سی قیامت آ گئی ہے، انج لگدا سی جویں دنیا دا نظام ہی مک گیا۔ باہر نکلو تے مارکیٹاں بھی بند نے، باہر نکلو تے کنوینس بھی بند نے، باہر نکلو تے روڈ بھی بند نے، پابندیاں لگ گئیاں، کوئی گھر چوں باہر نہیں نکلے گا، جڑا نکلے گا جرمانہ لگ جائے گا، کوئی اپنے منہ تے جڑا بغیر ماسک تو نہیں نکلے گا، کوئی کسے دا منہ نہیں ویکھے گا، کوئی کسے نال سلام نہیں لے گا، کوئی کسے نو اپنے جڑا ہے جڑا نہیں ملے گا، اپنے جو نہیں ملے گا انہوں کوئی بھی کسے دے قریب نہیں آئے گا۔ ایسا معاملہ ہو گیا، لیکن پھر بھی اللہ دی رحمت ہوئی ہے، اللہ نے دن بدلے، تلک الایام نداولها بین الناس، رب نے رحمت کی ہے، لا تقنطوا من رحمت اللہ، اللہ نے رحم کیتا، دن تبدیل ہوئے تے معاملہ چل پے۔ حضرت جی میں پھر تو تے میں بعد نہیں آئے، گانا بھی اوویں چل رہے ہیں، فلم بھی اوویں چل رہی ہیں، ڈرامے بھی اوویں چل رہے ہیں، بد زبانیاں بھی اوویں چل رہی ہیں، غیبتاں تے چغلیاں بھی اسی طرح چل رہی ہیں۔ حضرت جی تھوڑا آگے ہونا ہو، پھر بیماری آ گئی، جانور مرن لگ پے، کھڑے کھڑے جانور مری جا رہے ہیں، اتنا بڑا عذاب آیا، پھر بھی تیرے تے میرے تے کوئی اثر نہ ہویا۔ پھر سیلاب آیا نا، حضرت جی بات بڑی توجہ طلب ہے، پھر سیلاب آیا، پاکستان دا 75% حصہ پانی دی ضبط اندر آ گیا، انج بستیاں روڑ گئیاں، نام و نشان مٹ گئے، انج ہو گیا جویں تے بستیاں آبادی نہیں ہوئی آسان۔ میں تو تے جڑا بڑے چکر لگا کے آیا ہوں، الحمدللہ جتنی اللہ پاک نے وسعت طاقت دیتی ہے، ہوتے جا کے انہوں نے تعاون بھی کر کے گئے ہوں۔ اللہ دی قسم میں گیا نا، ویکھیا جڑے بڑے بڑے ایئر کنڈیشناں چ رہن والے اج سڑکاں تے کیمپ لا کے رہن دے مجبور ہو گئے نے، تے ہاتھ جوڑ جوڑ کے کہندے نے حافظ جی انہاں لوگاں نو کونا شام دے وقت ہارن نہ بجان، ہارن نہ بجان، ساڈے بچے ڈر کے اٹھ جاندے نے، لہٹا مدم کر لو ساڈے بچے روشنی تو اٹھ جاندے نے، جیڑا بڑے بڑے پیسے
پیسیاں تے دولتاں دا مالک ہے مربیاں دے مالک میں ویکھے ایک ایک بسکٹ تے پیکٹ دی خاطر اج لینا چ لگا پیا ہے ایک پانی دی بوتل دی خاطر انج کر کے لین چ لگا کھڑا ہے اوے ویرا رب نے سبق سکھایا ہے اوے مال تقسیم کر لگیاں راشن دین لگیاں سیلفی بنانا آسان ہے جدوں لین لگیاں سیلفی بڑے پھر پتہ چلدا ہے پھر منظر کشی سمجھ آندی ہے انج کر کے میں نہ ایک جگہ تے گیا نا ڈیرہ غازی خان تو گے کے علاقے دے اندر ایک بھائی کہن لگے خافن جی اس جگہ تے 3 منزلہ میرا مکان سی 3 منزلہ میری کوٹھی سی ہن اسی جگہ تے 50 فٹ ڈونگا ٹویا بن گیا ہے رب نے زمین بوس کر دی تے سب کچھ میں تے حیران ہو گیا مینوں قارون دیاں آکڑاں یاد آ گئیاں جنوں اللہ پاک نے مال سمیت زمین چ دنسایا سی حضرت جی اللہ نے آکڑاں ہی توڑیاں شاید انہوں اپنے لینٹراں دیاں آکڑاں آ گئیاں سان انہوں اپنی کروزراں دیاں آکڑاں آ گئیاں سان انہوں اپنے مال دی غوث آ گئی سی رب نے سب کچھ تباہ کر کے سب کچھ گرا کے دسیا ہے اے تیرے لینٹر وڈے نہیں اللہ دی ذات وڈی ہے اے تیرے گھر ضروری ایئر کنڈیشن نہیں اللہ پاک دیاں مسجداں ایئر کنڈیشن ہے اے سکون تیرے مال اندر نہیں تیرا مال کچھ بھی نہیں ان اللہ علی کل شیء قدیر اللہ علیم بذات صدور اللہ اے نوجوانا اے سب کچھ فنا ہے صرف بقائے تے اللہ پاک دی ذات باقی رہن والی ذات تے بولو کہ دی حضرت سمجھن دی ہن وقت آ گیا ہے تسی یقین کرو کنیاں نشانیاں تے قیامت دیاں پوریاں ہو چکیاں نے میرا موضوع نہیں ورنہ میں عرض کردہ ویر جی آ جانا رب دے در تے آ جاؤ اللہ پاک والا آ جا میں پیغام دینا چاہنا واؤ اے دنیا بے وفائے آج نہیں تے کل دن موت دا پیغام آ جائے گا آج نہیں تے کل دنیا تو جانا پئے گا آج نہیں تے کل ویران قرآن تے پکار پکار کے کہہ رہا ہے اقترب للناس حسابهم وهم فی غفلت معرضون اے نوجوانوں حساب دا دن قریب آ گیا ہے قیامت دا دن قریب آ گیا ہے قبر قریب آ گئی ہے حشر قریب آ گئی ہے امتحان قریب آ گیا آندھا فجی کتنا کو قریب آ گیا تے میں کیا کرنا اس زندگی کے 2 جگہ ایک یہ جگہ ایک وہ جگہ ان 2 جگہ کے درمیان فاصلہ گئی ایک سانس کا اگر چل رہی گئے تو یہ جگہ اگر رک گئی تو وہ جگہ ایک سادی تے ساری گل لینا ادھروں سا مکے گا ادھروں گل مک جائے گی ادھروں سا مکے گا ادھروں یاری مک جائے گی ادھروں سا مکے گا ادھروں رشتہ داری بھی مک جائے گی ادھروں سا مکے گا ادھروں کاروبار بھی مک جان گے ادھروں سا مکے گا ادھروں مصروفیات بھی مک جان گیا اے ویران آ جا اے کسے دے نال وفا نہ کیتی اے دنیا بے دباری اے کسے دے نال وفا نہ کیتی اے دنیا بے دباری ویرا ایتے دل نہ لاوی نیتا روزے جان دیواری اور اے دنیا دن 4 دہاڑے اتے اڑ کے اے تو جانا کر کچھ فکر قبر قیامت تے جتئی نت ٹھکانا
دنیا بے وفائے. اے پچھلے دن دی گل ہے نا, میں اپنے گاؤں دی گل ایک واقعہ تیرے گوش گزار کرانگا. میں پچھلی عمر چ بابا جی پہ گئے نے تے میری عادت ہے نا الحمدللہ میں اپنے گاؤں دے اندر بھی جا کے تبلیغ دا سلسلہ جاری رکھنا ہو. نمازاں ٹائم نکلنا وا, دکاناں تے جا کے تبلیغ کرنا وا, حضرت جی مارکیٹاں دے اندر جا کے تبلیغ کرنا وا. اے یارو آ جاؤ جنت والا, آ جاؤ, آ جاؤ مسجد وال چلیے, آ جاؤ کامیابی دا بلاوا آ گیا جے. آ جاؤ رب نے اپنے گھر کھول کے تے تانوں دعوت دیتی ہے, رب دا انویٹیشن آ گیا جے. آ جاؤ رب دے در تے چلے جائیے. میں تے جا جا کے پیغام دیندا رہنا وا. اے میرے پنڈ والیو میں کلا جنت نہیں جانا چاہندا, آؤ رل کے سارے پنڈ والے جنت دا سفر کریے. حیا علی الفلاح, حیا علی الفلاح. کامیابی دیاں دعوتاں مل گئیاں نے. حضرت جی انج کر کے کہ بابا جی نا میں ہر نماز دے وقت نکلنا تے کہنا بابا جی کنہ کو کمانا جے, عمرہ آخری آ گئیاں نے, ہن تے آ جاؤ نمازاں پڑھنی شروع کر لو, ہن تے رب نو راضی کر لو, ہن تے رب نال تعلق بنا لو. او رب عمرہ نہیں جے ویکھدا, رب عمرہ نہیں جے ویکھدا, او تے ویکھدا میرے در تے آ گیا اے, ہن مینوں جان نہیں دواں گا, ہن مینوں معاف کر دیاں گا. تے مینوں بابا جی نے کہنا یار کوئی کی کریے مصروفیات بڑیاں نے, کی کریے ٹائم ہی نہیں لگدا. آپ جی کی کریے مصروفیات نے گھیرا پایا ہے, ان کی کریے کام ہی بڑے نے, کیویں مسجد آئیے. ان کر کے میں پھر کہنا تے بابا جی کہنا مصروفیات ہی بڑیاں نے. اے پچھلے دن نا میں بیان کر کے جدوں گیا نا ان اعلان پہ گھندے نے تے میں پوچھیا کون فوت ہویا ہے. لوگ کہن لگے وہ بابا دنیا تو چلا گیا ہے. تے میں او دے گھر گیا نا, میں او دے تعزیت واسطے جدوں گیا نا میں جا کے ویکھیا حضرت جی کاروبار بھی اوویں ہی چل رہا ہے, مال جانور بھی اوویں ہی چل رہا ہے, سب کچھ اوویں ہی چل رہا ہے, لیکن بابے دا ٹائم مک گیا ہے, بابے دیاں مصروفیات مک گئیاں نے. میں نے تے ایک گل کیا کرنا, یہ بدبختی ہے بہت بڑی, بد نصیبی ہے بہت بڑی کہ بندہ کہے میرا ٹائم نہیں لگا نماز پڑھن دا. حضرت جی اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ جی جے دے نال ناراض ہو جاندے نے نا او دے کولوں رزق نہیں کھوندے, او دے کولوں مال تے کاروبار تے پیسہ تے دولت نہیں کھوندے. اللہ او دی زبان تو اپنا ذکر ختم کر دیندے نے, او دی زبان تو اپنا ذکر کھو لیندے نے. اے نوجوانا تیرے ٹائم دی گل نہیں, اتنا بدبخت اتنا پلیت ہو گیا نا, اتنا پلیت ہو گیا کہ رب تینوں اپنے سامنے کھڑا کرنا ہی پسند نہیں کردا, رب تینوں اپنے گھر چ بلاونا ہی پسند نہیں کردا. اے نہ کیا کر میرا ٹائم نہیں لگا, اے کیا کر یار میں ایڈا ہی بد نصیب ہاں, مینوں رب دے بلاوے تے جانا ہی نصیب نہیں ہوندا. جدوں اذان ہوندی ہے نا بلاوا مسلماناں نوں ہوندا ہے تے مل کے بولو سارے مسلمان مسجد وچ جمع ہو جاندے نے. اذان بلاوا کنا واسطے وے, جڑے جڑے ہے وہ بولو کنا واسطے, مسلمان واسطے بلاوا ہے. مسجد دے اندر آ جاندے نے. حضرت جی پیغام ہے یہ, آج ہم اپنی اپنی اصلاح کر لئیے. نماز دی گل حضرت علامہ صاحب میرے تو قبل بھی کر رہے سن, اشرف شہزاد سلفی صاحب اللہ عمر دراز فرمائے, بڑا اصلاح معاشرہ دے مشن تے کام کر رہے ہیں, اللہ عمر دراز فرمائے. لیکن میں بھی تے عرض کرانگا بھائی کہہ رہے سن وفات النبی دے حوالے نال بھی ذکر کرنا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں بیمار ہوئے نا آقا پاک کر کے نا بیمار ہو کے تے بستر تے لیٹ گئے نے. یوم الخمیس دے نام نو سے غاباں یاد کر کر کے بڑا ہی رویا کر دے سان, زارو کی تار رویا کر دے سان. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جمعرات والے دن مغرب دی نماز پڑھائی ہے. میرے آقا حجرہ پاک نے حجرہ امی عائشہ دے اندر تشریف لے گئے نے. تے جدوں عشاء دا وقت ہویا نا بلال
انتظار کریا کردا سی مینوں آقا کہن تے میں اذان کواں آقا جدوں کہندے نے بلال دا سینہ ٹھر جاندا ہے ہنا آپ بھی بلال نو پتہ ہے اذان دا وقت ہو گیا ہے بلال نماز عائشہ دے حجرے دے کول گئے نے جا کے پوچھدے نے آقا دی طبیعت کیسی ہے تے میرے آقا پاک بے غوشی دے عالم اندر نے آقا فرماندے نے مرو بلال فلیعزل بالناس جا بلال جا کے اذان کہہ تے بلال آیا نا آگے اذان کہیے پھر بلال واپس ماں جی اماں عائشہ دے حجرے پاک دے کول آ گیا آگے عرض کر دیں آقا جی ماں جی نماز دا ٹائم ہو گیا ہے میرے آقا پاک تے بے غوشی تاری ہے خدا دواستا دے کے کہاں گا مراقی والم درون والیوں میں تو پیغام دینا چاہ رہا جے مجھے گا حکم ادھا لا الہ الا اللہ خدا دواستا ہی دل دیا تختیاں کھول نہ ذرا دماغ دیا کھڑکیاں کھول ذرا دل وچ جگہ دے مصطفیٰ دے پیغام نو میرے آقا پاک دے آخری ایام چال رہے نے آقا پاک صلی اللہ علیہ وسلم نا انہیں کر کے خوش آیا میرے آقا نے اے نہیں کیا کہ منو کوئی دوائی دیو اے نہیں کیا کہ منو فلاں چیز دیو آقا پاک کہندے اصل الناس اصل الناس اصل الناس کیا صحابہ نے نماز ادا کر لئیے بلال بول کے کہندے نے ہم ینتظرون کا آقا جی صحابہ انتظار کر رہے نے آقا جی تواڈے کو بدار انتظار کر رہے نے میرے آقا نے اٹھن دی ہمت کیتی ہے تے میرے آقا بے خوش ہو کے گر گئے اوے نوجوانوں مراقی والم درون والیاں کسے بھی مسلک نال تعلق رکھن والے مسلمانوں میرا پیغام ہے یہ حاجت روا میرے آقا نے نہ یہ نبی حاجت روا نے یہ نبی مشکل کشا نے یہ نبی بگڑیاں بنان والے نے پھر 10 حاجت روا جو ہوئے انہوں کدی مشکلات آ سکدیاں جو مصطفیٰ علیہ السلام حاجت روا نے تے آقا تے مشکلات کیوں آئیاں نے مل کے بولو نبی دی ذات حاجت روا ہو سکدی حاجت روا کون ہے ہولی بولو حاجت روا کون ہے اکوں اللہ ماشاءاللہ علامہ عبدالحفیظ مظہر صاحب تشریف لے آئے اللہ عمر دراز فرمائے علاقے دی رونق نے علاقے دی بخار آ گئی ہے علاقے دی پہچان آ گئی ہے قائد ضلع تشریف لے آئے نے حضرت جی میرے وال توجہ کرے آج مل کے بخار پیدا کرو نا حاجت روا کون ہے یار ایک بری جرت نہ سجاد چوکے توحید دا نغمہ بولو حاجت روا کون ہے چودھری صاحبہ تو چاہ چکو تو ہی فران دے مولوی تقریر ٹلی کر دینے حاجت روا کون ہے مشکل کشا کون ہے پھر انج میں تے نغمہ بولاں گا کہ حاجت روا خدائے مشکل کشا خدائے حاجت روا خدائے مشکل کشا خدائے سجدہ غرام لوگو بن رب دے ماں سوا آئے بڑا پیارا جملہ ناغنو اقرب الیہی من قبل الورید حالے وی لب دا سیڑی بندہ بڑا عجیب اللہ دس گا اس تو ود کے تیرے کیڑا قریب دکھیاں بیمار داؤ دکھیاں بیمار داؤ کلا ای آسرائے حاجت روا خدائے مشکل کشا جنہوں پتہ ہے بولو مشکل کشا ہولی بولو مشکل کشا ایکوں لائے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انج کر کے خوش آیا نا دوسری بار میرے آقا باغ نے پھر سوال کیتا ہے اسلم ناس نماز غابہ نے پڑھ لئیے یا کہ نہیں پڑھی پھر جواب ہے ہم ینتظرون کا تیسری بار پھر ہی معاملہ ہویا کہ میرے آقا فرمان دینے مرو ابا بکر فلیسلم الناس مرو
ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو کون جا کے نماز دی امامت کروائے، ابو بکر نو کہو کہ مسلح امامت دے کڑا ہو جائے۔ ماں جی عائشہ کہنے لگیاں آقا جی میرے بابا بڑے رقیق القلب نے، ہم جڑا مسلح تے نہیں کھلو سکن گے، مسلح تے کڑا ہونا انہاں دے وقت سکت تے طاقت نہیں ہوئے گی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے رہے مرو ابا بکرین فلیصلی بالناس۔ ماں جی عائشہ نے پھر تکرار کیتا ہے، آقا فرماتے رہے عائشہ میں آپ تے نہیں نہ کہہ رہے ہو انہو و الا وحی یوغا، اللہ جی کہہ رہے نے میں آپ تے نہیں نہ کہہ رہا۔ جی دے لبان دے اتے رب بولتا سی، جی دے لبان دے اتے رب بولتا سی، سونا رحمتاں موتی رولتا سی، او دا بولنا رب دا قرآن آیا، کائنات دا بڑھ کے امام آیا، کل نبیان دا سلطان آیا۔ میرے آقا باغنا انکار کیا ابو بکر نو نماز نہ کیا ہے، انہیں میرے مال توجہ کرے آجے ذرا اغلب دن زور دا وقت ہویا نا تے میرے آقا پاک نے فرمایا صحابیو منو مسجد دے اندر لے کے جاؤ نا۔ آقا پاک مسجد دے اندر گئے نے تے جا کے میرے آقا پاک ممبر دے بیٹھ کے نے خطبہ ارشاد فرمان لگ پے، اے میرے آقا دا آخری خطبہ ہے، اے میرے آقا دیاں آخری نصیحتاں نے، اے میرے آقا دے آخری وعد نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابیوں میرے آقا پاک سب تو پہلے صحابہ کرام نو دعاواں دے رہے نے، سلامکم اللہ، رزقکم اللہ، رحمکم اللہ، یحفظکم اللہ۔ اللہ تانوں اپنے ایک دو امان وچ رکھے، جویں کوئی باپ اپنی اولاد نو کرو الوداع کر لگے دعاواں نال الوداع کردا ہے، انج لگدا ہے کہ میرے آقا پاک صحابہ کرام نو الوداع پہ کر دینے، الوداعی دعاواں پہ دے رہے نے، بار بار میرے آقا پاک دعاواں ہی کری جا رہے نے، سلامکم اللہ، رحمکم اللہ۔ میرے آقا پاک نے دعاواں فرمائیاں نے، حضرت جی پھر آقا پاک نے فرمایا اے میرے صحابہ میرے انصاریاں دا خیال رکھیا جے، انصار دا خیال رکھیا جے۔ پھر میرے آقا پاک نے فرمایا اے میرے صحابہ لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا، لعنت یہود و نصاراں تے جنہیں میں انبیاء دیاں قبرانوں کا سجدہ گاہ بنا لیا، جنہاں نے انبیاء دیاں قبرانوں عبادت گاہ بنا لیا، میری قبر نو سجدہ گاہ نہ بنایا جے۔ یار مل کے نہ قبریت عقیدے دی گل کرانگا، جیڑا نبی دی قبر تے سجدہ کرے او دے تے رب دی لعنت تے جیڑا عام ولی دی قبر تے سجدہ کرے او دے تے وی بولی بولو او دے تے وی، پاویں کوئی صدر سجدہ کرے او دے تے وی، کسے پارٹی دا لیڈر سجدہ کرے او دے تے وی، مل کے بولو او دے تے وی لعنت تے جیڑا کسے سجدہ کرنے والے دا دفاع کرے او دے تے وی، مل کے بولو او دے تے وی لعنت۔ خدا دماستہ دے کے کہاں گا او یار چھوڑ دیو پارٹیاں بادیاں، عقیدیاں دی حفاظت کرو، عقیدیاں دی حفاظت۔ ایتھے کہندا جی میری پارٹی دا مسئلہ ہے، ایتھے کہندا جی میری عزت دا مسئلہ ہے۔ نبی نوح علیہ السلام نے کہا اللہ میرا پتر ہے، اللہ میرا پتر ہے، عرشہ تو آواز آئی ہے قال یا نوح انہو لیس من اہلی کا، اے تیرے اہل وچوں نہیں رہا۔ اللہ وجہ کی ہے، اللہ خیت میرا بیٹا ہے نا، اللہ فرماندے نے اے مشرک ہو گیا، اے دا تیرے نالوں رشتہ تے ناتا ٹوٹ گیا ہے۔ رشتے توحید دے ہوندے نے، مل کے بولو رشتے، اسی پگاں ویکھ کے عزت نہیں کردے، مسنداں ویکھ کے عزت نہیں کردے، تے بڑیاں بڑیاں پگاں ولیاں نے استغفر اللہ معاذ اللہ
لا قوت الا باللہ ہوندے نے علی اجویری دے دربار تو جا کے منگو، مصطفیٰ علی روضہ رسول تو جا کے منگو. آکھو لعنت، ایسے شخص تے لعنت نہیں. بدبختہ تینوں ممبر محراب بیٹھن واسطے ممبر دیتا رب العالمین نے دیتا ہے، تینوں عوام دیتی عزت ادا رب العالمین نے کیتی ہے، تو لوگاں نو درباراں تے مزاراں والے ہے کہ جاننا ہے. اللہ ولی الذین آمنوا یخرجهم من الظلمات الی النور والذین کفروا اولیاؤهم الطاغوت یخرجونهم من النور الی الظلمات اولئک اصحاب النار هم فیہا خالدون. او قرآن سننو نہیں دل کردہ، او قرآن سننو دل کردہ جے یار سبحان اللہ تے سونی پڑھو نا بھائی، ایک واری پھر پڑھو، ایک واری پھر سونی جی پڑھو. حضرت جی اللہ پاک دا قرآن ہے جیڑا رب وال بلاندا ہے او رب دا ولی ہے، جیڑا رب وال بلاندا ہے او اللہ والا ہے، جیڑا غیراں وال بلاندا ہے، جیڑا نیریاں وال بلاندا ہے، جیڑا درباراں تے مزاراں وال بلاندا ہے. نہ مولوی جے نہ مسلمان جے تے نہ رب دا ولی جے، او تے طاغوت تے رب دے خلاف جنگ لڑ رہا ہے. استغفر اللہ معاذ اللہ. میں تے بڑی بچت کر رہا سا، مینوں وفات النبی دا عنوان نہ دیتا جائے، لیکن میں تو ہن بھئی کھل کے بیان کراں گا. آپ ہی ملک صاحب سنبھالن گے صبح جو بھی ہوگا. توجہ میری طرف کرے آج ذرا. آقا پاک صلی اللہ علیہ وسلم نے خطبہ ارشاد فرما رہے نے، آقا پاک نے فرمایا لعن اللہ الیہود والنصارى، لعنت یہود و نصارہ تے انبیاء دی قبراں نو سجدہ گاہ بنا لیا. اے نوجوانو جیڑا رب نو چھڈ کے چلے پہ اپنا عقیدہ بناوندا ہے او بھی مشرک ہے، رب نو چھڈ کے کھڑیاں تے اپنا عقیدہ بناوندا ہے او بھی مشرک ہے. جڑا رب نو چھڈ کے نا دنیا والے پہ اپنے تعلق بناوندا ہے او بھی مشرک ہے، او بھی مشرک ہے. تو جو میری طرف کرے آج ذرا. آواز ٹھیک ہے؟ آواز زیادہ تو نہیں ٹھیک ہے؟ ہاں تھوڑی جی کٹا دو، زیادہ نہ بھائی کٹاؤ، تھوڑی جی کٹا دیو. اللہ پاک دا قرآن ہے بس ٹھیک. آؤں ٹھیک ہے بھائی، ہاں ٹھیک. سمجھ آ رہی ویسے گل؟ ہاتھ کھڑے کرو ہاں جنہوں ساری تقریر سمجھ آئی ہے وہ بھی کر لو، جنہوں ادھی آئی ہے کیونکہ بھی سارے نہ کہیں کیتے تو جنہوں پائیا کو آئی وہ بھی کر لو. اللہ پاک دا قرآن ادھر جی آؤ نا میں گل تھوڑی جی اگے لے کے جاواں گا، گل بھی میں تھوڑی جی مختصر کراں گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابیو اپنے ماتحت لوگاں دا، اپنے ملازمہ تے خادمہ تے نوکراں دا خیال رکھیا جے. ہائے کیسا نبی ہے جان دیوار بھی خیال کیتا تے ماڑیاں دا، پیار بھی کیتا تے ماڑیاں دے نال، محبتاں بھی کیتیاں تے غریباں دے نال، دعاواں بھی منگی تے غریباں دے نال، نمازاں بھی پڑھیاں تے غریباں دے نال. خاص پیار کیتا مصطفیٰ علیہ السلام نے اپنے غریب سے آبا دے نال. حضرت جی نبی پاک وصیت کر رہے نے اپنے ماتحت لوگاں دا خیال رکھیا جے، غریباں دا خیال رکھیا جے، اپنے ملازمہ دا خیال رکھیا جے. اے جے فیکٹریاں دے مالک بیٹھے ہونا جے تواڈے کول ملازم کام کر دینے، میں خدا دا واسطہ دے کے پیغام ریکارڈ کرواواں گا. اے جڑے خادم ہوندے نے اے بھی انسان ہی ہویا کر دینے، اے ملازم ہوندے نے نا اے بھی انسان ہی ہویا کر دینے. رب دیاں مردیاں نے، رب تینوں چاہے تے کل ملازم بنا دے، تیرے ملازم نو تیرا مالک بنا دے. رب نے تینوں مالک بنایا نا، ملازم دا خیال رکھیا کر. پوچھیا گیا نا مصطفیٰ علیہ السلام دے کول، آقا جی اگر میرا ملازم کتنی بار غلطی کرے تے میں معاف کراؤں؟ فرمایا 70 بار بھی غلطی کرے تے معاف کر دینا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خطبہ مکمل کیتا تے میرے آقا فرماندے نے او میرے صحابیو میں کسے دے کولوں میرے کول
کسے نال سے آپتی کوئی ہوئے میں محمد خاطر آؤ آج میرے کلوں بدلا للو میں کل بدلا نہیں دے سکاں گا اوے بدماشا اوے جگیا اوے چیئرمین تے نمبردارا اوے وزیرات تے مشیرہ اوے بدماشیاں کرن والیا 10 کا دامان میرے آقا تو بھی بڑا ہو گیا تو استغفر اللہ میرے آقا تو بھی بڑا ہو گیا نعوذ باللہ اتنے تے بدماشیاں کر دینا میرا چاچا تھانے دارے میرا ماما ڈی پیوں لگائے میرا فلانا اے سی لگائے میرا بڑا تعلق ہے میرا چاچا ایم پی تے ایم این وے تینوں نہیں پتا ان سارے اندہ جنہ بادشاہ ہے وہ بڑا ہی بدلے لین والا ہے وہ بڑا انصاف کرنے والا ہے وہ بڑیاں پکڑا کرنے والا ہے وہ دی پکڑ تو ڈریا کر دنیا والے دی تے خیریے دنیا والے تے معاملہ چال دے رہی دینے حضرت جی مصطفیٰ علیہ السلام نے فرمایا میرے کولوں بدلا للو میں آج مینوں یا معاف کر دیو جنوں میں جدا کچھ لین دین کرنا نا آج میں ادا کر لواں گا کل قیامت نو میں ادا نہیں کر سکاں گا کیونکہ مصطفیٰ علیہ السلام نو پتا ہے قیامت دیاں سختی ہم دے بارے آقا پاک نو پتا ہے نا مصطفیٰ علیہ السلام نے فرمایا اگر اللہ پاک نے منوں بھی پوچھ لیا نا اے کیوں ہے تے میں بھی جواب نہیں دے سکاں گا اے نوجوانا تو کیڑیاں بدماشیاں جو بہ گیا ہے تینوں کیڑے مان نے اتنا بڑا بدماش تے عیاش کر دیتا ہے زبان غلان تو پہلے رب ول ویکھیا کر ہاتھ غلام تو پہلے رب ول ویکھیا کر کسے غریب دی غربت دا مذاق اڑان تو پہلے اللہ پاک ول ویکھیا کر ان بادشاہ ربی کا لا شدید انہیں بڑیاں بڑیاں دیاں آکڑا پن کے رکھ دیتیاں فرعون جیسے آئے نا آنا ربکم العالی میرے ورگائی کوئی نہیں میں رب دے مقابلے بیچاؤ منو رب کیا جائے اللہ پاک نے غرق کر کے عبرت دا نشان بنا دیتا ہے قارون آیا میرے کلوں بڑا ہی مال ہے میں بڑا جرتا والا ہوں رب نے مال سمیت زمین جدن ساکے عبرت دا نشان بنا دیتا ہوں ادھر نمرود آیا نا میرے کول بڑیاں آکڑا تے میرے کول بڑا مالو سارے رب نے او دے غواریاں کولوں جتیاں پوا کے ذلیل کر دیتا ہی نوجوانہ قادیاں آکڑا لے کے بیٹھا ہے میں تے گلی گلی پیغام دیا کرنا اے مان کانو کرنا ہے حسن تے جوانی دا اے مان کانو کرنا ہے حسن تے جوانی دا زندگی تیری جیویں بلبلائے پانی دا اے سامان جو تیریاں اے بھی نہیں تیریاں قبر نوڑی کا روز رمدیان تیریاں آ جا رب دیندار تے آ جاؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی بدلہ لینا چاہتا ہے دلیل لوے ایک آقا دا خوبدار کھڑا ہویا آقا جی میں بدلہ لینا ہے فلاں جنگ دی مشق کروا رہے سو تسی میرے ایک سوٹی ماری ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہوں اگے آن دیو تے بدلہ لے لوے جاؤ ایک سوٹی لے کے آؤ سوٹی لے آمتی گئی ہے میرے آقا پاک سامنے موجود نے میرے آقا بیماری دی غالب اندر نے صحابہ کرام غصے اندر آگئے کی کردہ پہ ہیں میرے آقا پاک اتنے بیمار نے آقا پاک نے فرمایا اس کد میرے صحابہ خاموش ہو جاؤ میں محمد آج بدلا دینا آسان سمجھنا ہوں آج کام مک جائے تے خیر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آ جانا کہ آکے بدلا لے صحابی کہنے لگا آقا جی میری کمر تو اس وقت کپڑا بھی موجود نہیں سی نبی پاک نے اپنا کرتا بھی اتار دیتا انہیں نکار کے نا سوٹی سوٹ دیتی ہے تے پاج کے اگے ہو کے نبی پاک دی ختم نبوت نو چوم لے آئے کہنے لگا آقا جی میں بدلہ نہیں سی لینا چاہتا میں تو چاہنا سا آخری وار مصطفیٰ دی ختم نبوت دا بوسا لی لواں نبی پاک صلی اللہ علیہ وسلم
اتوں گانا آگے نے نہ میرے آقا پاک گھر تشریف لے کے آئے حضرت جی باتوں جو طلبے بات اصلاح معاشرہ وفات النبی صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم گھر آگے آقا دے بیماری دی شدت بڑھتی جا رہی ہے ادھروں آقا دی پیاری بیٹی فاطمہ رضی اللہ تعالیٰ نبی آگئی نے آقا پاک دے کو لائیاں نہ آقا دی تکلیف میں کیے تے بیٹی دی آنکھاں چوں آنسو آ گئے بیٹیاں باپ دی تکلیف برداشت نہیں کر دیا باپ تکلیف چوئے نا بیٹیاں نو نیند آ جام دیئے بیٹیاں نو کھانا گزر جام دائے لیکن بیٹیاں رات نو سون دیا نہیں ہائے میرا بابا تکلیف ہم دارے حضرت فاطمہ بھی کہہ رہی نے آکر بابا کو میرا بابا تکلیف ہم دارے ہائے میرے بابے نو کتنی تکلیف ہے تے مصطفیٰ علیہ السلام نے نا ان کر کے بیٹی فاطمہ دے سر تے قبض رکھے اب دے کہن لگے نے اوے میرے سر دے اوے میرے دل دے ٹکڑے میری پیاری فاطمہ آج تو بعد تیرے بابے دو کوئی تکلیف نہیں آئے گی آج تو بعد تیرے بابے تے کوئی دکھ درد نہیں آئے گا آج تو بعد کوئی بھی تیرے بابے نو پتھر نہیں مارے گا آج تو بعد کوئی بھی تیرے بابے تے اوجر نہیں پھینکے گا آج تو بعد کوئی بھی تیرے بابا نو مزمم نہیں کہے گا آج تو بعد کوئی بھی تیرے بابا نو جادوگر نہیں کہے گا استغفر اللہ معاذ اللہ پاگل نہیں کہے گا اے پیاری بیٹی فاطمہ آج درداں مک جان گیاں آج معاملات مک جان گے ان کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم آخری میں بات مختصر کرانگا ہماں جی عائشہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے صبح دی نماز دا وقت ہویا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ نے روایت دے راوی نے فرما دینے دے کر کے صبح دی نماز دی امامت حضرت صدیق فرما رہے نے میرے آقا پاک نے پردہ اٹھایا ہے تے میرے آقا باغ ویخ دے پینے جویں کمالی باغ نہ کم کرتا ہے ساری زندگی انہیں کر کے باغ تیار کرتا ہے جدوں باغ دا پھل پک جامدا ہے جدوں باغ دا پھل کھام دیواری ہوندی ہے ادوں دی موت دا وقت قریب آ جامدا ہے میرے آقا باغ نے پردہ اٹھایا انج کہندے گون کے نہ میرے آقا ہاسے عمر گزاری تے چلے نے دکھ ہزارہ ہاسے عمر گزاری تے چلے نے دکھ ہزارہ مالک باغ نہیں ویکھن دیندا مالک باغ نہیں ویکھن دیندا تے آیاں جدوں بغارا آقا پاک صلی اللہ علیہ وسلم انس فرمام دینے نبی پاک نے پردہ چھوڑ دیتا اے آخری دیدار جڑا میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کیتا ہے اے سیاہ میں جڑی مراکی والیوں نبی پاک صلی اللہ علیہ وسلم آجی اشتہ فرمام دیا نے مسواک انج کر دیا حضرت عبدالرحمن بن ابی بکر سامنے آئے نے آقا پاک نے اشارہ کیتا ہے منو مسواک دیتی جائے تے ماں جی اشتہ فرمام دیا نے میں مسواک چبا کے آقا پاک نو دیتی ہے اے بھی ازاد منو حاصل ہو جائے کہ نبی پاک دا تے میرا لعاب اللہ پاک نے آخری وار کٹھا کر دیتا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم ان کر کے نا خات بلند کیتے نے ایک خات بلند کیتا شہادت والی انگلی آسمان والو اٹھائیے اللہم اغفر لی وارغمنی وعلحقنی بالرفیق الاعلی اللہم اغفر لی وارحمنی وعلحقنی بالرفیق الاعلی نبی پاک صلی اللہ علیہ وسلم ان کر کے دعا کر دینے اللہ منو معاف کر دے اللہ میرے خال تے رحم کر دے اللہ منو اعلیٰ رفاقت عطا کر دے یعنی اللہ جی اپنی رفاقت عطا کر دیو تے نبی پاک صلی
صلی اللہ علیہ وسلم دا ہاتھ نیچے آن لگ پہ آئے تے ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ زاکیہ مزکیہ تیری تے میری ماں عائشہ کہن لگیا نے ہاتھ نیچے ہوندہ جا رہے ہیں مصطفیٰ دیا اکھاں بند ہوندیاں جا رہی نے ان کر کے جدوں میں ویکھیا نا آقا دے جسم دا سارا وزن میری گود میں جا گیا میرے تے پڑ گیا ہے ہاتھ زمین تے گریا نا میں ہاتھ اٹھا کے تے ان کر کے مصطفیٰ دے سجڑا اس جسم تے رکھ دیتا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں موت دا پیغام آ گیا آقا پاک دنیا تو چلے گئے منو یقین ہو گیا اے شاہ تیرا سہاگ دنیا تو چلا گیا ہے اے شاہ تیرا خامد دنیا تو چلا گیا ہے اے شاہ تیرا اعزاز دنیا تو چلا گیا ہے اے شاہ تیرا چاند دنیا تو چلا گیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیاری زو جماں جی عائشہ ان کر کے سے غابہ نو آواز لائیے اوہ ابو بکر تیرا یار غار دنیا چھڑ گیا بابا ابو بکر ویکو نا تیرا یار غار دنیا تو چلا گیا اوہ عمر جدے واسطے سب کچھ کرنے دنیا تو چلا گئے انہیں مسجد نبی چکورا مچ گیا ہے اوہ کہن والیاں وہابیاں دا پیر دنیا تو گیا ہے نہیں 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 وہابیاں دا پیر دنیا تو گیا ہے ہم جڑا ہے شیمہ دا ویر دنیا تو گیا ہے عائشہ حضرت فاطمہ دا بابا دنیا تو گیا ہے عائشہ دا شوہر دنیا تو گیا ہے حفصہ دا شوہر دنیا تو گیا ہے ماں جی زینب دا شوہر دنیا تو گیا ہے ماں جی خدیجہ دا شوہر دنیا تو گیا ہے نبی بائن کر کے صحابہ آئے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ نو آئے نے آگے کر کے کپڑا اٹھایا تے متھے دے جڑا بوسا دیتا واپس مسجد نبی چ گئے نے ادھر عمر رضی اللہ تعالیٰ نو غصے دے اندر آئے پھر دینے جڑا کہے گا میرے آقا دنیا تو چلے گئے نے میں او دا سر قلم کر دیاں گا میں او دا سر تم تو جدا کر دیاں گا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یار ابو بکر صدیق ممبر تے آئے اِلَّكَ مَيِّتٌ وَإِلَّهُمْ مَيِّتُونَ اِنَّكَ مَيِّتٌ وَإِلَّهُمْ مَيِّتُونَ ان قرآن دیا تا پڑھیا نے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقلبتم علی عقابکم ومن ينقلب علی عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین من کان یعبد محمدا فإن محمدا قد مات حضرت عمر بیان کر دینے منو آج نہ آیات مفہوم سمجھ آیا انج لگ رہا سی آیاتوں نہیں نازل ہو رہی نے عمر آج جرت والا عمر بہادری والا عمر طاقت والا عمر جدوں انی گل سنیے تے بے بس ہو کے زمین تے گر گیا ہے بے بس ہو کے زمین تے گر گیا ہے نم بات مختصر کرانگا اے ویر جی چنڈیاں لان واسطے نہیں کہ میرے کل پیسے کام نے استغفر اللہ معاذ اللہ میں یہ نہیں کہندا کہ میں جھنڈیاں نہیں لا سکدا یا یہ نہیں کہ میرا ایمان کام میں یا یہ نہیں کہ میرا پیار کام میں کیویں جھنڈیاں لاواں عائشہ تے روندی نظر آ رہی ہے میں کیویں جڑا بازار سجاواں مدینے دے اندر اندھیرا اندھیرا نظر آ رہا ہے دس منوں میں کیویں خوشیاں مناواں صحابت قیامت جڑی نازل ہوئی ہے حضرت انس رضی اللہ تعالیٰ نے فرماندے نے 2 دن میں کدی بھی نہیں بھول سکدا ایک جدن آقا مدینے اندر آئے سن ہر طرف بخاری بخارے ہر طرف رونق کی رونق ہر طرف روشنائیاں روشنائیاں نے ایک جدن آقا دنیا تو گئے نے آج اندھیرا چھا
گیا ہے اج سورج روشنیاں چھڈ گیا ہے میں بھیج کے کرنا سورج بھی رو رہا ہوئے گا حج تو بعد قیدیاں زیارت کریا کرانگا سورج بھی رو رہا ہوئے گا حج تو بعد مینوں وزغا دا چہرہ نظر نہیں آئے گا واللیل دیاں زلفاں نظر نہیں آن گیا مزمل دیاں کملیاں والا مدثر دیاں چادراں اوڑھن والا مینوں نظر نہیں آئے گا سورج بھی رو رہا ہوئے گا اے بدبختا میں ویکھاں تیرا باپ فوت ہویا ہوئے تو کیویں بار ٹول وجانا ہے استغفر اللہ معاذ اللہ اے 12 ربیع الاول گزریا نا تسی آپ ویکھے ہیں بدبختاں نے عید میلاد النبی لکھ کے جڑا قبلہ بنا کے روزہ رسول بنا کے اگے مجرے چلائے نے تے ڈانس کر دے رہے نے مذاق اڑایا مصطفیٰ علیہ السلام دا پھر کہندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم وہابیاں دا نبی تے فوت ہو گیا ہے انہاں دی گل مک گئی ہے میں کیا کرنا وا تو جو میری طرف کرے آج ذرا خضر جی وہابیاں دا نبی فوت ہویا ہے مل کے بولو آقا دی ختم نبوت آقا دی ختم نبوت آج بھی زندہ ہے آقا دی ختم نبوت آقا دی ختم نبوت آج بھی زندہ ہے وہابیاں دا پیر فوت ہویا ہے آقا دی سنت آج بھی زندہ ہے وہابیاں دا پیر فوت ہویا ہے آقا دی حدیث آج بھی زندہ ہے اور اللہ پاک دی رحمت دے نال میں آخری پیغام ریکارڈ کروانا چاہواں گا آل حدیث واحد و جماعت جن نے جدوں بھی پکار دیتی ہے جدوں بھی آواز دیتی ہے جدوں بھی اعلان کیتا ہے یا اللہ دے قرآن تے مصطفیٰ دے فرمان دا اعلان کیتا ہے اور اللہ پاک دی رحمت دے نال میں وفات بیان کرنا حدیث نو زندہ کرنا میں وفات بیان کرنا سنت نو زندہ کرنا میں وفات بیان کرنا ختم نبوت نو زندہ کرنا میں وفات بیان کرنا نبی دے خوبداراں دا ذکر کرنا میں وفات بیان کرنا نبی پاک دے وفاداراں دا ذکر کرنا جاؤ جا کے مدارس دا چکر لگاؤ آج بھی آل الحدیث دے مدارس دے اندر مصطفیٰ دی حدیث دے پیار دا سبق دیتا جا رہی ہے پہلے سال اندر بھی حدیث ہے حدیث دی کتاب بلوغ المرام پڑھائی جا رہی ہے دوسرے سال دی اندر حدیث دی کتاب مشکات شریف پڑھائی جا رہی ہے تیسرے سال دی اندر حدیث دی کتاب نسائی شریف پڑھائی جا رہی ہے چوتھے سال دی اندر ابن ماجہ پڑھائی جا رہی ہے پانچویں سال دی اندر ابو داؤد شریف دا سبق سکھایا جا رہی ہے اور چھٹے سال دی اندر مسلم شریف دا اور آگ پڑھائے جا رہے نے اور ساتویں سال دی اندر بخاری شریف دا درس دیتا جا رہی ہے جاؤ ان عاشقاں دے جھوٹے نبو جڑائے دعوے محبت تے کرنے والیاں دے مدارس دا چکر لگاؤ نہ پہلے سال اندر حدیث ہے نہ دوسرے سال اندر حدیث ہے نہ تیسرے نہ چوتھے نہ پانچویں نہ چھٹے سال اندر حدیث ہے ساتویں سال دے اندر حدیث دا مذاق اڑایا جاندا ہے ایک ہی سال اندر بلوغ المرام بھی پڑھائی جا رہی ہے مشکات بھی نسائی بھی ابن ماجہ بھی مسلم شریف بھی حدیث دا مذاق اڑایا جاندا ہے اور اللہ پاک دی رحمت دے نال میں اعزازی طور تے بات کرنا آل الحدیث دی زندگی گزری ہے حدیث تے دفاع اندر گزری ہے میری زندگی گزری سنت رفع یدین نو ثابت کردیاں گزری تو رفع یدین دا رد کیتا میری زندگی گزری میں آمین نو ثابت کیتا تو رد کیتا پیر نہ پیر ملون نو میں آل الحدیث نے ثابت کیتا تو رد کیتا میں سینے تے غات باندھنے والی حدیث تا اس بات کیتا تو رد کیتا اذان تو قبل درود پڑھ کے تو مصطفیٰ دی مخالفت کیتی ہے میں مصطفیٰ دی حدیث تے عمل کر دیا اذان تو بعد درود پڑھے ہے تو جنازہ پڑھ کے 10 قدم تے دعا مانگ کے حدیث دی مخالفت کیتی ہے میں اللہ دی رحمت نال قبر تے جا کے دعا مانگ کے حدیث نال پیار کیتا ہے اور ثابت کیتا ہے تیرے مولویاں دی حلوے والے مولویاں دی زندگی گزری ہے حجرے دی اندر بہ کے حدیثاں رد کرن اندر گزری ہے آل الحدیث دی زندگی گزری ہے حدیثاں نو ثابت کرن اندر گزری ہے اور جب تک آل الحدیث دا بچہ زندہ رہے گا حدیث دا دفاع کرتا رہے گا بدعت دا رد کرتا رہے گا کوئی انشاءاللہ او ہولی بولو ایویں انہاں نو تنگ پہ کر دے ہو حقانیت تکبیر شان مصطفیٰ مسلک حق اہل حدیث
माशाअल्लाह अल्लामा अहमद हसन साजिद साहब तशरीफ ले आए ने, लेकिन अल्लाह जानदा है तुसी कोई मुहब्बत दा निक्की निक्की जी नारी जी लांदे हो ते एंड ते ना मेरा दिल करदा है कि खत्म नबूवत दा नारा लाइए ते मिल के लाओगे? वो हैगी जी इन्नी जुर्रत? फिर लाइए मिल के नारा, ताजदारे खत्म नबूवत। दो बारी कहना है तो दूसरी बार बहुता उच्ची कहना, कहोगे? यार जे तो ला सकते हो नारा तो लाने, नहीं तो गल मुकाइए, गल तो मुक गई है। ला लोगे नारा? मिल के आवाज है, ताजदारे खत्म नबूवत। सज्जे खब्बे वेखो जिहदे च जुर्रत नहीं उन्होंने खिलाओ दराओ दे ज़मीर नूं खिलाओ, ताजदारे खत्म नबूवत। लागे लागे ये भी 2 दिन की कॉन्फ्रेंस है। वैसे मैं हुण तक जिथे भी नारा मैं हर तकरीर च लाना की पता है नारे की वजह तो ही अल्लाह के जा फरूक की जन्नत टुर जा, तू मुस्तफ़ा दी खत्म नबूवत ना वफा करके आए। साढ़े माशाल्लाह मुजाहिद खत्म नबूवत अल्लामा अब्दुल हफीज़ मज़हर साहब तशरीफ़ फरमा ने, जिन्हों ने बाकायदा तौर पर खत्म नबूवत ते रिसाले लिखे ने, बड़ा कम किया है। दुआ फरमाओ अल्लाह हज़रत दी उम्र दराज फरमाए, दुआ फरमाओ ये इंज दे छुपे रुस्तम छुपे मुजाहिद अल्लाह पाक इन्हां दी उम्रां दराज फरमाए। मिल के नारा लाओ, ताजदारे खत्म नबूवत। अच्छा मैं मरजाल मैं जिथे भी नारा लाया ना पहला नंबर हुण तक मरजाल 2 दिन वाली कॉन्फ्रेंस वालियां दा आया। थरमन बई नाल सी, ये भी 2 दिन वाली है। हजरत ताड़ी इज्जत दा मसला है, कोई शारा शुरा को खमारो इन्हां नूं। मिल के आवाज़ है, ताजदारे खत्म नबूवत। मिल के आवाज़ है, ताजदारे खत्म नबूवत। नबियों नसा ज़माने में नहीं आया ना आएगा, तुसी मिल के कहना नहीं आएगा। नबियों नसा ज़माने में नहीं आया ना आएगा। एक जुमला मैं पढ़ना मुहब्बत दे नाल, मैं वेखना तुहाडा प्यार कितना कि एक बार जरूरी है, लख बार जरूरी है। अच्छा हजरत काम बड़ा जरूरी है जड़ा मैं दसन लगा ना, हजरत शेख तशरीफ फरमा रहे काम बड़ा जरूरी है। तुसी एक बारी मिल के कहना जरूरी है। की कहना है? जरूरी है। तो कई बिच में लगता नहीं यार मजबूरी है मौलवी हुण की करिए हैं, इंज तो नहीं करदे। जिंदाबाद। मसलक दा नारा होली नहीं बर्दाश्त, बाकी बर्दाश्त। हकानियत मसलक अहले हदीस। हजरत मैं ना अगे कहना हाँ कि की हकानियत मसल, मैं वैसे मेरा ये पहले मौकफ सी लामा साहब मौजूद ने, तो मैं ना कदी यह नहीं सी क्या हकानियत मसलक अहले हदीस। मैं मुतलक गल करना हाँ इस्लाम दी जड़ा ना दीन दी। तो जिदन का मैं वेख्या मैं कहा जे लोग मसलक का नाम लैके कंजर नचा सकते हैं तो असी हकानियत नहीं बयान कर सकते। वो बोलो यार नहीं कर सकते। करांगे फिर एक बारी इंज कहिए ना, एक बार जरूरी है लख बार। मिल के आवाज है, कोई हाथ नीचे ना होए। एक बार जरूरी है लख बार। खत्म नबूवत दा प्रचार जरूरी है, एक बार जरूरी है लख बार जरूरी है। खत्म नबूवत दा प्रचार जरूरी है। और बड़ा प्यारा जुमला, कर दे वे अगर कोई दावा नबूवत दा, कर दे वे अगर कोई दावा नबूवत दा। सीधी कजया लोगो, सीधी कजया लोगो किरदार जरूरी है। सीधी कजया लोगो किरदार जरूरी है। और बड़ा प्यारा जुमला, बड़ा प्यारा जुमला,
दे तन दियां लीरां वी सिद्दीक ने आखे असी दे तन दियां लीरां वी सिद्दीक ने आखे असी आका तो फिदा करना आका तो फिदा करना घर बार जरूरी है घर बार जरूरी है अबू बकर गली गली नगर नगर अबू बकर हजरत मौलाना इनामुल्लाह फारूकी साहब। मलक खैर नहीं लगती मैनू तेरे ना कोई तवज्जो मेरी तरफ हजरत जी बड़ा प्यारा जुमला दे तन दियां लीरां वी सिद्दीक ने आके असी आका तो फिदा करना घर बार अजे होली बोले हो घर बार जरूरी है एक बार जरूरी है ताजदारे खत्म नबूवत। अगला जुमला ना जरा भार है मैं तैयार कर रहे हैं ताजदारे खत्म नबूवत मुहिबान मुहम्मद लई साडी जान भी हाज़र मुहिब तुसी मिल यार जड़ा मुस्तफा दे नाल मुहब्बत करने वाला ओदे वास्ते साडी जान भी ओए हाज़र ओदे वास्ते साडी जान भी हाज़र है मिल के तुसी कहना मुहिबान मुहम्मद लई साडी जान भी हाज़र है पर गुस्ताख दे लई लोगो तलवार जरूरी है मिल के तुसी कहना तलवार जरूरी है पर गुस्ताख दे लई लोगो वो भावें चक्या जे ना मैं कोई तलवारां तकसीम नहीं कर रहा जिन्ने सहम गए हो एक बारी मिल के तुसी कहना तलवार जज्बात दा इज़हार ते करो ना मुहिबान मुहम्मद लई साडी जान भी हाज़र है पर गुस्ताख दे लई लोगो यार कुछ भी नहीं ना ते तुसी सवेरे मौलवी लोगा पुछना ते हो इनामुल हक फरूकी एक मुंडा बड़ा ओदा तुसी नाम नूम लिखिया ते वो आया ही ते की कह गया तुसी एक ही जुमला कहना गुस्ताख दे लई लोगो। असल च ना ये जुमला मैं तां बार बार पढ़वा रहा ये जुमला नहीं ये अकीदा भी है तहरीक भी है तो फिक्र भी है तो मिशन भी है मिल के आवाज गुस्ताख दे लई लोगो तलवार जरूरी है आखिर ते मिल के एक बार गवाही पाओ एक बार जरूरी है लख बार जरूरी है कोई हाथ नीचे ना होए कोई हाथ नीचे ना होए एक बार जरूरी है लख बार जरूरी है खत्म नबूवत दा प्रचार